کتنی بڑی کائنات مسجع مرصع آپ پہ بن گئی ہے تے مکان آپ نے نہیں بن سکتا. ہر بچہ فطرت اسلام تے پیدا ہو جی اگر اس دے ماحول نو آلودہ نہ کیتا ونجے تو جس وقت وہ حد رشد نو پہنچے تو پوچھے ونجے جو آپ پہ آیا یا کسی پیدا کیتے ہی جی او بے ساخت آکسی جو بے آپ پہ پیدا نہ ہویا میں کوئی پیدا کرن والا ہے میں کوئی پیدا کرن والا ہے. کل ولد یولد علی فطرت الاسلام ہر بچہ فطرت اسلام تا پیدا ہوندا الا انا ابواہ یحودانہ او ینصرانہ اس دے ماں پی اس نو یہودی بنا دین یا نصرانی بنا دین او تے فطرت اسلام تا پیدا ہو. تو وجود خدا دا یقین بھی ایک فطری امر ہے اور پھر آثار دے وچ غور اور فکر کرن دا حکم ہے جس دی وجہ تو تواڈے سامنے وجود خدا معرفت روشن ہو. فرمایا ام من خلق السماوات والارض وَأَنزَلَ لَكُم مِّنَ السَّمَاءِ مَاءً فَأَنبَتْنَا بِهِ حَدَائِقَ ذَاتَ بَهْجَةٍ مَا كَانَ لَكُمْ أَن تُنبِتُوا شَجَرَهَا أَإِلَٰهٌ مَّعَ اللَّهِ بَلْ أَكْثَرُهُمْ بَلْ هُمْ قَوْمٌ يَعْدِلُونَ. بھلا کون ہے جس نے آسماناں نو پیدا کیتا جس نے زمین نو پیدا کیتا وَأَنزَلَ مِنَ السَّمَاءِ مَاءً آسمان دی طرف وہ پانی نازل کیتا فَأَنبَتْنَا بِهِ حَدَائِقَ ذَاتَ بَهْجَةٍ اسا اس دے ذریعے دے نال سونے سونے باغ اگائیں مَا كَانَ لَكُمْ أَن تُنبِتُوا شَجَرَهَا تو ہڈی تے استطاعت و قدرت جنا جو نہ دے درخت اگا سگوا اِلَٰهٌ مَّعَ اللَّهِ کیا اللہ دے نال کوئی معبود ہے اے تو اسی کی معبود دے کامن کوئی اور معبود ہے اللہ دے نال بل ہم قوم یعدلون اے بھٹکی ہوئی قوم ہے جڑی آثار تو وجود خدا دا یقین پیدا نہیں کرے دی اے بھٹکی ہوئی قوم ہے. ام من جعل الارض قرارا کون ہے جس نے زمین نو تہاڈی رہائش گاہ بنایا وجعل خلالها انہارا اس دی پشت تے نہراں جاری کر دتیاں اور اس دی پشت تے پہاڑ گاڑ دیتے جو زمین دی جنبش تو ان پریشان نہ کرے. وجعل بین البحرین حاجزا دو دریاواں دا درمیان رکاوٹ پیدا کیتی ہے. اِلَٰهٌ مَّعَ اللَّهِ کیا اللہ دے نال کوئی معبود ہے ایک ہم تے سارے اسی ایک معبود دیں بل اکثرہم لا یعلمون اکثر جان دے ہی نہیں اکثر جان دے ہی نہیں. امن یجیب المضطر اذا دعاہ ویکشف السوء ویجعلکم خلفاء الارض اِلَٰهٌ مَّعَ اللَّهِ قلیلا ما تذکرون. جی کون ہے جڑا مضطر و مجبور دی دعا نو سندا ویجعلکم خلفاء الارض تو ان ایک دوسرے دا قائم مقام بنائندا. اِلَٰهٌ مَّعَ اللَّهِ کیا اللہ دے نال کوئی معبود ہے یعنی کوئی نہیں. قلیلا ما تذکرون کتنی گھٹ نصیحت حاصل کریں دے کتنی گھٹ نصیحت حاصل کریں دے. دعائیں سنن والا او قبول کرن والا او جی کسی نبی نے
کسی نبی دا سہارا نہیں لیا جی کہیں اور دا سہارا لینا تو اپنی یاد ہوتے رہ گئے نا کسی نبی نے بھی اپنی حاجت روائی واسطے کسی دوسرے نبی دا سہارا نہیں لیا تو نہ اپنی توجہ خدا تو ہٹائی نہیں ہٹائی کیڈا اوکھا وقت آیا جس وقت جناب ابراہیم نارے نمرود دے جا رہے آئے جی رستے دوتے جبرائیل آگے آئے ابراہیم بچا لئی فرمایا تو کون ہونا بچاؤنا لال تیری لوڑ نہیں جس دی رضا دی خاطر ونج رہا بچاؤنا چاہتا تو بچا لے اگر جبرائیل نو چاہ دے جو بچا لے جی تو جبرائیل واسطے کیڑی گل آئی تو اپنے پر دوتے چاہ لیں دے جی تو کسی سہولت دی جگہ دوتے تو ونج کے بہا چھوڑیں دے گل تے یا کچھ نہ آئی جی معمولی گل آئی ہاں جو جناب جبرائیل حضرت ابراہیم نو بچا لیں دے لیکن اگر بچا لیں دے ابراہیم بچتے بین دے لیکن امتحان جو فیل ہو بین دے بچ بین دے لیکن ہو فیل بین دے سمجھا گئی ہے جبرائیل دی مدد دا انکار کر کے حضرت ابراہیم کامیاب ہو گئے امتحان سے اللہم صلی علی عجل فرج دعا حاجات دے پورا ہون دا ذریعہ لیکن دعا خدا رکھ دعا خدا دکھو حضرت امیر فرمائے دے ان الافضل ما يتوسل به المتوسلون الہ درگاہ خدا دے وچ اس دی رحمت دا وسیلہ الایمان باللہ اللہ دوتا ایمان ہے وبرسولہ اور اس دے رسول دوتا ایمان ہے والصلاح اور نماز ہے فإنها ذروۃ الاسلام نماز اسلام دی چوٹی ہے والصیام فإنه جنۃ من النار روزے جہنم دی ڈھال روزے جہنم دی ڈالن نیکیاں اعمال خیر درگاہ خدا دے وچ وسیلان ایمان درگاہ خدا دے وچ وسیلہ جی لیکن اساڈے تخاصان خدا دے وچ فرق کیسے سمجھا کہ اسی کمزور ہیں اسی کمزور ہیں اور کمزور سہارے لینے ہیں سمجھا گئی جی ہدے کہیں قبر تے ٹور گیا ہدے ٹور گیا سمجھ آ گئی ہے نہیں ایمان تیرا وسیلہ ہے درگاہ خدا دے وچ منگنا خدا کولو ہے منگنا حضرت امیر کولو نہیں جی حضرت امیر نہیں دینا لے دینا لا خدا ہے حضرت امیر بھی خدا دا کولو منگ دیا حضرت امیر بھی خدا دا کولو منگ دے آئے پاک پیغمبر بھی خدا دا کولو منگ دے آئے اے استجابت دعا دا وسیلہ ہو سکتے لیکن دین آلے نہیں دین آلہ خدا ہے ایک سائل جو حضور سرور کائنات دی خدمت حاضر ہویا اپنی حاجت دا سوال کیتا مولا فرمائے دے خدا دے سینا تبتن دسا جی اتفاق ایسا ہے جو اس وقت کوئی شے نہ آئی ہاں جو اس دی حاجت روائی فرمائے نا جی گل اے کیتی ہے جو خدا دے سینا تبتن دسا جی تو دین والا خدا ہے سمجھ آ گئی ہے
پتر دین والا بھی خدا ہے، دیاں دین والا بھی خدا ہے، جوڑے جوڑے دین والا بھی خدا ہے، تے دتے وے لے لین والا بھی خدا ہے، تے خالی جھولیاں بھر دین والا بھی خدا ہے۔ یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء ذکورا او یزوجہم ذکرانا واناثا ویجعل من یشاء عقیما۔ اے اسی دا کام ہے، کسی اور دا کام نہیں۔ منگ دے رہے حضرت زکریا، او بڑھاپا کتھے پہنچ گیا آیا جی، ان وقت منگ دے تا آئے، ہولے ہولے منگ دے آئے جی۔ اے جاہل اجنا کن جو بڑھا ہون پہ اولادہ منگ دا ہے، جاہل اجنا کن جو بڑھا ہون پہ اولادہ منگ دا۔ تا جناب زکریا تے جان دے آئے جو خدا دا نزدیک آتا اولادہ واسطہ کوئی رت تے موسم تے نہیں، وہ جس وقت چاہے دے سکتا۔ منگدہ رہا، منگدہ رہا، منگنا تے عبادت ہے جی، درگاہ خدا دے ویچ دعا تے عبادت ہے، منگدہ رہا۔ کاف ہا یا عین صاد ذکر رحمت ربک عبدہ زکریا اذ نادا ربہ نداء خفیہ جی، نداء خفیہ، خدا نو پکرندے آئے، اولاد نرینہ منگ دے آئے، ہولے ہولے جی۔ تو خدا چاہتا ہے جو منگدہ رہے، اس واسطے جو منگنا عبادت ہے جی۔ اپنی استراج میں انچ آکھاں جو خدا نو انہاں دعائیں لگ دیاں یا مٹھیاں جی، اسی واسطے استجابت دعا نو کیتی رکھ دا ہے۔ ابو آخر جو منگ دے ران دینا تا آخر میں۔ ایک باری جوڑے آس تنبیہ فرمائیس، مانگنا بات جی، ہون میری مشیت دا تقاضا یہ ہے جو میں تین پتر دے چاہ مانگ چاہ۔ عجیب مخفی جے اشارہ، بیت المقدس دے وچ داخل ہوئے، کلما دخل علیہ حال محراب وجد عندہا رزقا۔ جس وقت جناب مریم دے کول پہنچے تے ڈٹھا اس دے ارد گرد طبق بے موسمے پھلاں دے بھرے ہوئے پے، تعجب دے نال پوچھا یا مریم وانا لک ھذا، میرا پتر مریم اے پھل کدو آئے دی؟ قالت هو من عند اللہ، جناب مریم آدھیں جو خدا دی طرف آئے۔ ان اللہ یرزق من یشاء بغیر حساب، اللہ جس نو چاہتا بغیر حساب دے رزق دیندا۔ ہنالک دعا زکریا ربہ، جناب زکریا دی رگ دعا پھر پھڑکی ہے جیڑا بے موسم پھل دے سکدا مریم نو، او میں بے موسم پتر نہ دے سی۔ ہنالک دعا زکریا ربہ، اتھے جناب زکریا نے اپنے پروردگار دے کولو دعا منگی ہے، رب ھب لی من لدنک ذریۃ طیبۃ انک سمیع الدعاء، میرے اللہ میں پاکیزہ اولاد عنایت فرما، تے دعا سنن والا تو میں، سوائے تیرے اور کوئی نہیں۔ دعا قبول ہو گئی۔ فنادت الملائکۃ وہو قائم یصلی فی المحراب، جناب زکریا محراب بیت المقدس سے نماز پڑھ رہا ہے تو فرشتیاں ندا دیتی، اچھی آواز نال پکاریا، ان اللہ یبشرک بیحییٰ، زکریا خدا یحییٰ دی بشارت پہ دے دی، مصدقا بکلمت من اللہ وسیدا وحسورا ونبیا من الصالحین۔ کلمت اللہ دی تصدیق کرن والا سید پاک دامن نیک نبی ہے جی، نیک نبی ہے جگہ خدا دیندا جی، خدا دیندا
خدا تو وکر ہور دین والا کوئی نہیں تو ہر کئی نو دیندا جی ہر کئی نو دیندا رزق دا ضامن ہے تو ہر کئی نو دیندا خواہ ہووے مسلم تو خواہ ہووے غیر مسلم جی سارے نو اولادوں میں دیندا یا بولے میں یہ شاو اناس ویا بولے میں یہ شاو ذکورا جس نو چاہدا دیا جس نو چاہدا پتر سمجھ آ گئی جی ایک سلسلہ انسانیت اور حیوانیت دی بقا دا جڑا جاری فرمایا اس او حاوی ہے تمام کائنات سلسلہ حاوی ہے خدا وحدہ لا شریک جس دا اس کوئی شریک نہیں نہ اس دے صفات نہ اس دی ذات نہ اس دے افعال دے وچ نہ ہی اس دے افعال دے وچ نہ ہی اس دی عبادت جی اے 7 اعضاء جڑے وضع کیتے گئے خدا دی عبادت دا واسطے ہاں جو اے لگن زمین دوتا ہے اور تم اپنے عجز و انکساری دا کرے اظہار اے صرف خدا واسطے ہے وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ جی سجدے دے مقامات خدا دا نال خاصن اے پہشانی کسی اور دے سامنے نہیں جھک سکتی بس خدا دا سامنے کئی اور محاٹ دو تے متھا رکھنے والا مشرک ہے جی کسی اور محاٹ سے متھا رکھنے والا مشرک ہے نہیں اے پیشانی صرف درگاہ خدا دا واسطہ جی اے کسی اور دا واسطہ نہیں اور وقت حالات جویں بھی ہون جی تو ہو میں اوکھا تو ہو میں سوکھا تو ہو میں بیمار تو ہو میں کمزور کسی حال نماز معاف نہیں ہے کیفیت نماز دی بدل دی راندی ہے ہاں جو کھڑے ہو کے نہیں پڑھ سکتا تو بہ کے پڑھ لیا تے جے بہ نہیں سکتا تو لیٹ کے پڑھ لیا سمجھا رہی ہے کیفیت بدل دی راندی ہے لیکن نماز معاف نہیں ہوندی اگر نماز معاف ہون دی شے ہوندی تو فرزند پیغمبر تو معاف ہو ویندی ڈاڈا جو اوکھا آیا جی اپنے سامنے بیراواں پتراں بتریاں دیاں لاشاں سجنا ساتھیاں دیاں لاشاں پہیاں اس میدان شہداء دیاں لاشاں نال اٹھے پہ آئے 50 بندہ تے پہلے حملے چی شہید ہو گیا ہے کہ 50 بندہ او آیا جڑا لشکر عمر ابن سعد دے وچوں نکھڑ کے 10ویں دی رات یا 10ویں دی صبح حضرت نالا کے شامل ہویا آیا 50 بندہ ہردہ تے تذکرہ کیتا ویندہ اس واسطے جو ہر بہت بڑا بندہ آیا ہر بہت بڑا بندہ آیا لذا اس دا تذکرہ کیتا ویندہ لیکن ہر تو علاوہ 50 بندہ نواس پیغمبر دنال آ کے ملیا شب عاشور اور عاشور دی صبح نو اور اے پہلے شہید جی اے 50 بندہ پہلے شہید ہویا جی تے لاشاں دے نال شہداء دیاں لاشاں دے نال میدان ہٹے پہ آیا ہو سکتا آپ بھی زخمی ہو ساتھی کوئی اتنے نمازی ہو جو ابو تمامہ سیداوی آکھن لگا مولا زوال ہو گیا نماز پڑھ لیا آسمان دی طرف نگاہ کرے دیں فرمائے دیں جعلک اللہ من المصلین
او خدا نمازیاں دے وچ جو معشور کرے کیڑے اوکھے وقت دے وچ نماز یاد ہے زہیر بن الکین اور عبداللہ حنفی حضرت دے سامنے کھڑے تیر وسدے پہ جماعت ہوندی پئی جی تیرا تیر لگ چکے آئے ایک محافظ نو کسرت دے نال خون نکل گیا ہے شہادت ہو گئی آئی نماز نہ ہی چھوڑی نواز پیغمبر نماز نہ ہی چھوڑی میرے مولا تو مرد ہے تو امام ہے تیری ہمت تو تعجب نہیں میں قربان علی دی وڈی دی ہمت جس 11ویں دی رات نماز تہجد بھی قضا نہ کی تھی 11ویں دی رات نماز تہجد بھی قضا نہ اس کی تھی میری آقا زادی تو زندہ کے میں رہ گئی جی کسی بہن دے سامنے اس نے 8 یا 9 برا کٹھے پہ اور پتر وکھرے بطریے وکھرے بڑے وکھرے اس دی کوئی زندگی دے اسباب باقی رہ دے میری آقا زادی تو زندہ کے میں رہ گئی ہاں تو بابے دی جولی جو سکھ آئی اس میں کتھوں تک ونجنا میں کے کرنا میں کے آکھنا چھوٹے چھوٹے بچے بھی اکٹھے کر لیس سید سجاد دی حفاظت بھی کر لیس سید سجاد دی حفاظت بھی کر لیس ایک شخص آدھا جو ایک پرعظمت مستور نو میں ڈٹھا جڑی جلد خیمے دے دروازے تے کھڑی آئی کدی سجے وے دی آئی کدی کھبے وے دی آئی ہاں کوئی ساڑی فریاد دوتا آمن والا میں عرض کی تھی آئی بی بی جلد خیمے تو دور آٹواں آگ دے گھیرے چاہ ویسی فرمائندی ہے میرا بیمار پتر اندر رہ گیا چاون واسطہ ویندی ہے تا آگ دا سیک مجبور کریں دا بار آوان دا پتر دی محبت اے آدھا جو میں تھوڑی دیر تو بعد ڈٹھا بڑی تیزی دے نال اندر گئی ہے جس وقت بار آئی ہے تو کمر جھکی ہوئی ہو اپنے بیمار نو اپنی کانڈ دوتے چاہے ہوئی ہو گرم ریت دوتا کا سمایا ثم نظرت یمیناً و شمالاً پھر حیرت دے نال سجے کھبے بے دیئے کدے گئے میرے پردے دے محافظ گزار چھوڑی اس رات ٹور پہ یہ 11ویں دے دن کوفے آلہ پاس میری آقا زادی تو کوفے دی شہزادی رہ چکی آئی جی اے ظالم تین کوفے دی طرف کدے نہیں بیندے خود بھی بہو پریشان آئی جو میں نے کوفے دی کوئی عورت سجان نہ لے پہچان نہ لے لوگ ذاتے ہیں جو تو سیندی آئی جو میں پہچانو میں سجانو میں کونہ نہیں گالیج نہیں اپنے آپ نو چھپیندی آئی جو میں کوئی سجان نہ لے اسی واسطے تاریخ لکھ دیا قد لبست ارزل سیابہا ڈاڈا ملوٹا پرانا لباس زیب تن کی تاس سجانن دلائق تے ویسے بھی نائی رہی سجانن دلائق تے ویسے بھی نائی رہی پھر بھی ڈاڈا پرانا لباس زیب تن کی تاس براد ودا کر کے تے ٹور پہ یہ کوفے دی طرف ایک جگہ دوتے جو اے لٹے ہویا قافلہ پہنچا شور دیاں آوازاں بلند ہویاں ایک بی بی آدھی ہے جو میں چھت آئیاں جو کے ماجرا
میں ڈٹھا جو اگلے اٹھ دوتے ایک بی بی سوار ہے جس دی جھولی دے وچ کوئی بچی ہے، یعنی دشمن دے خوف تو کم دی ہے، جھٹ جھٹ تو بعد پانی منگ دی ہے۔ میری نظر اس بی بی دوتے جم گئیاں، آخر میں تڑپ کے پوچھا بی بی میں پریشان کر دیتے، میں حیران کر دیتے، میں جلدی دس جو تو ہے کون، تیری تے شکل ایلی دی وڈی دھی نرا کرتی ہے۔ فرمایا یا رضا بنو بنت علی علی دی اجڑی دی زینب میں اور شاہ شہیدان میرے بھرا حسین نصر۔ لعنت اللہ علی القوم الظالمین وسيعلم الذين ظلموا أي منقلب ينقلبون۔ ربنا تقبل منا إنك أنت السميع العليم بحق محمد وآله۔